السلام علیکم ورحمۃ اللہ۔ تحصیل جامپور دے درویش توجہ فرماؤ۔ تحصیل جامپور موضع بہادر پور بسی چینا دے اندر ساڈے مخلص ساتھی مٹھا خان ان دی گھر والی انتقال کر گئی ہے تے تمام دوست کوشش کرنا جنازے دے اندر شرکت کر کے ثواب دائرہ حاصل کرنا۔ تمام دوست شرکت لازمی کرنا۔ ضلع تحصیل جامپور دے درویشاں واسطے پیغام ہے، اج بروز سوموار 22 تاریخ دن 2:30 بجے انشاءاللہ العزیز جنازہ پڑھا جائے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔